انما انا بشر مثلكم فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وآواز بلند پڑھی الصلاۃ والسلام علیہ السلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين مہربانا سلطانا تزیشانا کرم کمائنی بلا ہوگی ککھاں وچ رل دے سن وقت میرے بڑائنی بلا ہوئی کندر شور زمین تے او سلطانا بوٹے کرما دلائنی بلا سارا سردار نکھیتیاں دا پڑھ دے اے باندے پائنی بلا ہوئی کہیں بے اقلام بازی او جت جانا کہیں عقل والا بازی ہاردا وارث نا کرمان تو وارث دا رب بے وارث کر میرے کو میں کوئی لنڈی کوٹل تو نہیں آیا نہ میں نورستان تو آیا ہوں میں کسی پاکستان دا رہائشی ہاں تے پنجابی دے میں ماسٹرز کیتا ہے یہ پنجابی دی ماسٹرز کر کے تو پنجابی نہ سمجھا سکا تے میرا پنجابی ماسٹرز کیتا سارا رائے گا گیا ایک باری سارے سبحان اللہ بولو تھوڑی ڈیلے کرتے ہو ڈیلے اسی ہوں جاگتے رہنے تے میں جلدی جلدی قرآن پاک پڑھنا ہے اسی بس جاگتے رہنے کہیں بے اقلام بازی او جت جانا کہیں عقل والا بازی ہاردا رب بے وارث کر پار دائی جڑے کہندے
सिमरा के ओ नाल तेरे अज उन्हां वी बाजियां हारियां नी जेड़े ना रहिंदे सिओ बिना गीत तेरे ओ अज उन्हां वी बारियां बारियां नी जदों बाग छजाने वाल खोले पंछी मार उडारियां सारियां नी मोहम्मद बूटिया जगदा प्यार झूठा ओ कमली वाले दियां सच्चियां यारियां नी काफ कक्खां दियां कुलियां काफ कक्खां दियां कुलियां नैन खलियां तूने दार हवेलियां कहदियां नी वेले उखड़े सोखड़े लग जांदे ओ गल्लां याद सजन दियां रहंदियां नी अल्लाह ताला की हमदो सना तो बाद हुजूर आका दो आलम सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि वसल्लम दी बारगाह विच हदीया अकीदा दरूद व सलाम पढ़ने तो बाद दुआ है अल्लाह ताला मेरा तुम्हारा मिल बैठना अपनी बारगाह विच कबूल व मंजूर फरमाए आमीन। सेटिंग थोड़ी जी खराब भी है लेकिन चलो मैं छेड़दा नहीं, जिथे जिधर बैठे बैठे रहो, बच्चों को थोड़ा दरमियान करके भाव्या करो ना, गल्ला शल्ला ना कर। चलो मेरी मौजूदगी विच भी कोई नहीं कोई बंदा बोलता है। मैं कुरान पाक खोल लिया है, सूरह कहफ दी 120 नंबर आयत लईए, 120 नंबर आयत लईए। अल्लाह ताला ने कुरान मजीद दे विच इरशाद फरमाया कुल कुल कुल। मेरा ताल्लुक यूनिवर्सिटी से है, आप जानते हैं प्रोफेसर उस वक्त बात का आगाज करता है जब कोई बोलने वाला स्टूडेंट जब बोलना शुरू कर दे कि समझ आ रही या नहीं आ रही, इस वास्ते थानू मेरे नाल बोलना पवेगा। कुल तकरीबन 18 ट्रांसलेटर्स इस वक्त मेरे सामने हैं। अशरफ अली थानवी तो लग के सलाउद्दीन यूसुफ तक किसे ए तर्जमा कीता ए नबी बतला दीजिए, किसे ए तर्जमा कीता ए नबी कह दीजिए। लेकिन मेरे इमाम आले सुन्नत मुजद्दिदे दीनो मिल्लत ताजदारे बरेली इमाम अहमद रिजा ने अदब दा कुब्बा पहनिया मुस्तफा करीम दी बारगाह विच हथ बन्ने ते अर्ज कीती कुल महबूब फरमा दीजिए इन्नमा आना बशरुम मिस्लुकुम। बज़ाहिर नजर आने दे विच, बज़ाहिर नजर आने दे विच, बज़ाहिर नजर आने दे विच, बज़ाहिर नजर आने दे विच मैं तुहाडी तरह एक बशर हां। ये जेड़ा लफ्ज है बज़ाहिर नजर आने दे विच, ये लफ्ज पे दसदा है हुजूर बशर जरूर ने लेकिन साडी यार बशर नहीं है। जे हुजूर नूर होवन ते हुजूर दी नूरानियत बेमिसाल है, जे हुजूर बशर होवन हुजूर दी बशरियत बेमिसाल है। लफ्ज कुल पे दसदा है, इन्नमा पे दसदा है, बादशाह रूम पे दसदा है हुजूर बशर जरूर ने लेकिन साढ़े यार बशर नहीं है। हुजूर बशर जरूर ने
لیکن ساڑھی یار بشر نہیں ہے. قرآن پاک پڑھنا چاہنا جی سبحان اللہ کا وہ دے کونی پچھلے چپ کر کے بیٹھے بولو سبحان اللہ. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید ارشاد فرمایا کل محبوب فرما دیو انہوں میں عرض کی تھی مولا تو یا اللہ ایک میرا کلام ہے ایک تواڈا کلام ہے یارو ایک میرا کلام ہے ایک تواڈا کلام ہے میرا کلام بھی تواڈا کلام بھی زبان دا محتاج ہے میں عالم تخجلات جرس کی دی مولا ایک تیرا کلام ہے جنہوں کلام الہی کہندے نے رب العالمین تو زبان دا محتاج بھی نہیں لیکن رب العالمین تو زبان تو پاک میں بولا تسی بولو اسی ساڑا کلام زبان دا محتاج ہے لیکن رب العالمین تو تے زبان تو بھی پاک ہے. رب العالمین جس ویلے تو مخلوق دے نال کلام کرنا ہوئے رب العالمین تو کلام کیویں کرنا ہے فرمایا سورہ نجم نہیں پڑھی اللہ پڑھی کڑی آیت پڑھا اللہ تعالیٰ نے سورہ نجم دے ارشاد فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. منو فیصلہ کی ضرورت نہیں ہے بس میرے وقت توجہ کرو ایک بار سبحان اللہ بولو. فرمایا لوگوں جس ویلے بھی میں مخلوق دے نال کلام کراں تھوڑی کٹ کرو تھوڑی کٹ کرو آواز اس سمجھنا ہوئے کہ سارا میری تقریر گفتگو ضائع گئی. فرمایا لوگوں جس ویلے میں مخلوق دے نال کلام کراں پھر میں رب العالمین ہو کے ڈائریکٹ کلام نہیں کردا بلکہ جس ویلے مخلوق دے نال کلام کرنا وا زبان مصطفیٰ دی جو کلام کرنا جس ویلے میں مخلوق دے نال کلام کرا زبان مصطفیٰ دے جو کلام کرنا وا یار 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 اللہ تعالیٰ جس ویلے بھی کلام کرے مصطفیٰ کریم دی زبان دے جو کلام کر جائے. حضرت رومی کشمیر نے کلم اٹھایا رومی کشمیر بولے آپ فرماندے نے کہ جی تو عاشق بڑا ہووے تے پلہ پھڑی سجن دا جان منگے تے دیشا تابی تے سرفا کرنا تلگا علم خدا نے او اینا دیتا جڑا اگلا وچ نہ آوے عقل خدا نے اینا دیتا جڑا علم وچ نہ آوے. ایک سونا دوجا مودا میٹا او تو قاتل نین رسی لے تو ایتھے او کلا نہیں آزم ایتھے لٹے گئے نے قبیلے. یار کل تمہیں سمجھ نہیں آئی میں تے تسی کلام کرو ساڑا کلام لغو ہو سکتا ہے لیکن جس ویلے مصطفیٰ کریم دی زبان کھلے مصطفیٰ کریم کلام کر پھر کلام شریعت بن گئے. مصطفیٰ بولے تو
بولنا پڑے گا نہیں مصطفیٰ بولے تو مصطفیٰ کریم بولن تے آقا بولن تے شریعت بن دیئے انما when Quran says innama a specific circle is created, the personalities which are inside the circle are concerned with the word innama, while the personalities which are outside the circle are not concerned with the word innama. Innama da sab to asan tarjuma hai کہ جس ویلے قرآن کہے نا انما، جس ویلے قرآن کہے نا انما، ایدہ مطلب بھی ہے کہ جدی گل ہونے علی کائنات دے وچ دے ورگا کوئی نہیں۔ سورہ حجرات کھولے اللہ دا قرآن، اللہ نے ارشاد فرمایا انما المؤمنون اخوۃ، یار انما پہ دستے لوگوں کائنات دی برا ہور بھی بڑے نے، لیکن مومنہ ورگا برا کائنات دے وچ کوئی نہیں۔ سورہ مائدہ وال جانا اللہ دا قرآن، اللہ نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسول والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ یار انما پہ دستے لوگوں کائنات مددگار اور بھی بڑے نے، لیکن اللہ ورگا بھی مددگار کوئی نہیں، مصطفیٰ ورگا بھی کائنات وچ مددگار کوئی نہیں۔ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ، اور سلوڑیا ملوڑیا اور قرآن سن کے سبحان اللہ بولو۔ مولوی آندے نے، خطیب آندے نے، سلوڑے ملوڑے پڑھتے ہیں، بس سلوڑے ملوڑے پڑھ کے ٹر جاندے ہیں، تسی بڑے خوش ہوندے ہو سلوڑیاں ملوڑیاں دے۔ جے قرآن پڑھیے تے قرآن تے سبحان اللہ اپنی ہوندی ہے۔ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَهُمْ رَاكِعُونَ۔ لوگوں انما پہ دستے کائنات نمازی اور بھی بڑے نے، لیکن علی ورگا نمازی کائنات کوئی نہیں۔ سورہ احزاب 33 نمبر اللہ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ لوگوں انما پہ دستے کائنات وچ گھرانے اور بھی بڑے نے، لیکن مصطفیٰ جیا گھرانا کائنات وچ کوئی نہیں۔ سورہ فتح دی جانا اللہ کا قرآن، اللہ نے ارشاد فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ۔ سورہ فتح ایک اندی لوگوں کائنات وچ بیعتاں ہور بھی بڑیاں ہوئیاں نے، لیکن مصطفیٰ نے جڑی بیعت عثمان دے قصاص دے واسطے کیتی ہے، کائنات وچ اس بیعت ورگی بیعت کوئی نہیں۔ ہونے آیت پڑھونا اللہ کا قرآن، اللہ نے ارشاد فرمایا قل انما انا بشر مثلکم۔ لوگوں انما کیا دستے کائنات وچ بشر اور بھی بڑے نے، لیکن مصطفیٰ جا بشر کائنات وچ کوئی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، ہر صحابی نبی، تاجدار ختم نبوت۔ انما پہ
پہ دستے قل انما انا بشر مثلکم قل انما انا بشر مثلکم لوگو انما پہ دستے کائنات بشر اور بھی بڑے نے لیکن مصطفیٰ جب بشر کائنات کوئی نہیں اس واسطے حضور کا تعارف ہی نہیں کرایا جائے گا کہ حضور بشر نے حضور کی بشریت پہ مثال ہے کہ حضور نور نے حضور کی نورانیت پہ مثال رومی کشمیر کچھ بولو نا کوئی حضور کا تعارف نور کہہ کے کوئی بشر کہہ کے پیش کرتا ہے رومی کشمیر بولے آپ فرماندے نے کہ سب نور اس بے نور تے استاد نور حضور رو اس نو تخت عرش دا ملیا تے موسیٰ نو کوہ طور جے محبوب جے محبوب جے محبوب تو انہوں پتہ ہے کہ میں کو بولنا کو نہیں ہے میرا انداز ہر ایک دا اپنا انداز ہوتا ہے نا جے محبوب بلائے ایک دم پھر سرنو پیر بنا یہ اور سر منگے تو پھر جلدی دے یہ اور دیر کدینا لا یہ یار دیکھ دیوی اور گلا نہ کریے پاویں سکھ دے جی مر جا یہ آدم یاتے اور لائے اینا جے لائے توڑ نبا یہ بادشاہ روم جے تسی سبحان اللہ بولو تے قرآن دی جو 4 بشر نہ پڑھ لواں سورہ صاد و جلدی موو کرنا چاہنا اللہ تعالیٰ نے جس ویلے جناب آدم علیہ السلام تخلیق فرمانا چاہیا نا سبحان اللہ مسئلہ یہ کہ پہلے پی فیس بنانا پہندا ہے جیتے ویل بنے ہوئے وہ پھر انوینٹ کرنے ضرورت نہیں پہندی ہے اگو پھر ڈسکوری ہونی ہے منو پہلے پی فیس بنانا پہندا ہے جناب آدم علیہ السلام کا جب ڈھانچہ بن گیا نا آدم علیہ السلام کا جسم اچھا بن گیا اللہ تعالیٰ نے سورہ صاد اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اس قال ربک للملائکۃ اس قال ربک للملائکۃ انی خالق بشر من طین اللہ نے ارشاد فرمایا فرشتوں میں ان بشر نو انسان نو بنان لگا وا میں بشر نو بنان لگا ملاقات دے نال فرمایا من طین مٹی دا ایک بشر تخلیق کرن لگا جناب آدم نو اللہ تعالیٰ نے مٹی دا تخلیق فرمایا
ادا مطلب بھی کہ جناب آدم خاکی بشر نے یار میری تے تواڈی واری آئی اللہ دے قرآن نے ارشاد فرمایا هو الذی خلق من الماء بشر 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 یار تیری تے میری واری آئی اللہ نے ارشاد فرمایا میں بشر نو پانی دے قطرے دے نال بنایا ایدہ مطلب بھی کہ ساڑے باپ آدم بڑے مٹی دے اسی بڑے پانی دے آدم بنے مٹی کے ہم بنے پانی کے آدم خاکی بشر اسی آبی بشر ایک جملہ دینا چاہنا ہوا یار او بھی بشر نے اسی بھی بشر لیکن آدم مٹی دے اسی پانی دے میں کیا یار تو اپنے باپ جناب آدم دی مثل نہیں ہو سکتا زہرا پاک دے باپ دی مثل کیویں ہو سکنا ہے زہرا پاک دے باپ دی مثل کیویں ہو سکنا ہے حضرت رومی کشمیر نے کلم اٹھایا رومی کشمیر بولے آپ فرمانے نے کہ نہ آدم نہ جن نہ ملائکے کہ نہ سورج نہ تارے او تمہیں نور محمد والا او لیندہ سی چمکا رے آدم کہیں دے خاکی بشر اسی آبی بشر پانی دے شاباش بیٹھے آبی بشر پانی دے بشر کہ میں سورہ مریم کھولیے جے سبحان اللہ کو تے نوری بشر پڑھنا یار ایک تو سیدھا خاتون حجرے دی بیٹھی ہے تے ایک بشر بلکہ بشریت کا لباس پہن کے بشر حجرے دے وچ آیا تے بی بی مریم نے صرف ایک کیا کونے کوئی بشر لگدا ہے کوئی بشر لگدا ہے کوئی بشر لگدا ہے آنے والا کہنا نہیں نہیں بی بی جی میں بشر نہیں بلکہ میں نوریہ دا سردار جناب حضرت جبریل امینہ اللہ دے قرآن نے کیا جناب مریم نے کیا منو دے تسی بشر لگ دیو منو دے تسی بشر لگ دیو منو دے تسی بشر لگ دیو اللہ دے قرآن نے ارشاد فرمایا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا آنے والا بشر لگ رہا یار جناب مریم جبریل ویکھ جبریل نور ہو کے بشریت کا لباس پہ تن کر کے آئے مریم اسرا ویکھ کے کون بشر یا نورے جے مریم نو مغلطہ لگ سکتا ہے کہ یار جے مصطفیٰ کریم نور ہو کے بشریت کا لباس پہ تن کر کے عمل تے مولویاں نو مغلطہ لگ سکتا ہے حضور بشر نے یا نور نے حضور دی بشریت دی بے مثال ہے حضور دی نورانیت دی بے مثال ہے یارو بشر نظر نہیں ہونا جڑا اقصا دے مسلح دے کھلوتا ہے جناب آدم تو لگ کے عیسیٰ تک سارے بشر افضل البشر دی اقتداء دے کھڑے نے او نور نظر نہیں ہوتا جڑا معراج دی رات پلک دے آرام پہ کر جائے تے نوریاں دا سردار اس نور دے قدماں دے بوسے پہ لیندا ہے محبوباں تے نقطہ چینی جو کر تو اب تو بولیں گے تو میں بولوں گا بولو سبحان اللہ محبوباں تے نقطہ چینی جو کر تو
اس نو جڑا چھوٹا پیار جتے دا سانو دسیا عشق دے مفتی نے جڑا پرت پرت فرمے دا آزم جتھے او دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آندا اتنی ساری گل اور میں قرآن پاک کو پوز کیتا ہے میں جلدی جلدی نا ایک روایت پڑھنا چاہنا ہوں کہ تسی تھک گئے تے بس اینو کہتے ہیں ضروری بشریت اور ضروری بشریت دیکھنی ہے بخاری اور مسلم کی روایت ہے مدینے وچ کوئی بندہ بیمار ہوتا ہے ام المؤمنین جناب حضرت ام سلمہ دے کول آندا ہے اور لوگ کہندے نے ولیاں کول کی لین جاندے ہو ول شفا دیندے نے جناب ام سلمہ کول کوئی بھی بیمار ہوندا ہے صحابی آندا ہے حضرت جناب ام سلمہ پاک نے کوئی ڈبی رکھی ہے وہ پانی دے وچ اس طرح پھیر کے دینیاں نے کہ مریض نو کہندیاں نے پی جا اور پانی پینے دی دیر ہے اللہ تعالی مریض کو شفا عطا فرمائے یار اسی منو دسو ہر بیماری دا علاج الگ ہوندا ہے ہر بیماری الگ ہوندی ہے لیکن یار کوئی بھی بیماری آلے نا جناب ام سلمہ کو رہے تو ام سلمہ نے بس ڈبی رکھی ہے رضی اللہ تعالیٰ عنہ اس طرح پھیر دیا نے کہیں پی جا اور پانی پینے دی دیر ہے اللہ تعالیٰ مریض کو شفا عطا فرماتا ہے یا ہر ایک صحابی نے عرض کی تھی امی جی تسی دسو اس ڈبی دا راز کی ہے آخر اس ڈبی دے وچ کی اس ڈبی دا راز کی ہے حضرت جناب ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا صحابی عرض کی تھی امی جی ہر بیماری الگ ہے ہر بیماری دا علاج الگ ہے آخر اس ڈبی دا راز کی ہے جیڑا بھی مریض آوے تسی پانی پھیر کے دینیو کہنیو پی جا پانی پینے دی دیر ہے اللہ تعالی شفا عطا فرماتا ہے حضرت جناب ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا صحابی اس شفا دے وچ ڈبی دا کمال نہیں بلکہ اس ڈبی دے مصطفیٰ کریم دی زلف دا اقوال میں ڈبی پانی دے وچ پھیرنی اللہ تعالی مصطفیٰ کریم